मुजाहिद अब्बास कंगरा साहब मेंबर पे मौजूद, जनाब गुलाम अब्बास कुमी साहब अबू शाह मेंबर पे मौजूद, सैयद मोहम्मद अब्बास रिजवी साहब पहुंच चुके। सारी शख्सियात इंशाअल्लाह अपने अपने वक्त पे हाजिर होकर जिक्र मोहम्मद वाले मोहम्मद बयान फरमाएंगे। 30 नवंबर को वनी के तारण में मलक अली रज़ा खोखर साहब, जनाब अली नासिर हुसैनी साहब, सैयद इकबाल हसन शाह साहब, सैयद मोहम्मद हसन शाह साहब, सैयद मोहम्मद अब्बास रिजवी, सैयद इमरान हैदर कासमी और भी काफ़ी सारी शख्सियात पढ़ेंगी। 4 दिसंबर को मलक आबद साहब की रहायशगाह कस्सों की रोड पे इमरान हार्डवेयर वाले उनकी रहायशगाह पे दिन 1:30 बजे मजलिस अज़ा का आगाज़ होगा, जिसमें ठीक 2 बजे सैयद मुक़द्दस काज़मी साहब और 3 बजे सैयद शहनशाह हुसैन नकवी साहब जो है वो ज़िक्र मोहम्मद व आले मोहम्मद बयान फरमाएंगे। 20, 21 और 22 जनवरी इसी बारगाह में 3 रोज़ा प्रोग्राम जो है बाद नमाज मगरिबैन जनाब मलक अली रज़ा खोखर साहब और अल्लामा इसहाक़ तुराबी साहब जो हैं वो 3 दिन मजालिस अज़ा का सिलसिला होगा बाद नमाज मगरिबैन। गुजारिश है शिरकत फरमाकर सवाब दरैन हासिल कीजिए। जी तो बिला तखीर मुरक्का दर्द अकासे गम शहनशाह फज़ल मुसाहिब हमारी दर्द और मुसाहिब के हवाले से ज़ाकिर दुनिया का बहुत ही खूबसूरत नाम जनाब गुलाम अब्बास कुमी साहब अबू शाह, उनके बाद मुजाहिद अब्बास कंगरा साहब, सैयद मोहम्मद अब्बास रिजवी साहब और फिर सैयद रियाज हुसैन शाह साहब रतवाल वो भी पहुंच चुके। इंशाअल्लाह वो आज की आखिरी शख्सियत होंगे जनाब गुलाम अब्बास कुमी साहब। सूरह फातिहा बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। मालिक यौमिद्दीन मुस्तकीम सिरातल कुल हुवल्लाहु لا इलाहा इल्लल्लाह या हय्यु या क़य्यूम बिरहमतिका अस्तगीस मुस्तगीस या गफूरुर रहीम। सलवात सारे ला इलाहा इल्लल्लाह या वासिउन करीम या अलीमुल हकीम इन्नका अला कुल्लि शैइन कदीर वस्सलातु वस्सलामु अला अशरफिल अंबिया वल मुरसलीन व खातमिन नबिय्यीन व मा अर्सलनाका इल्ला रहमतन लिल आलमीन। सल्लल्लाहु व आलिहि तय्यबीन ताहिरीन अल मासूमीन व लानतुल्लाहि अला आदाइहिम मलऊनीन अजमईन। बेशुमार सुबह शाम ज़रबे बेशुमार। काल अली इब्न हुसैन अलैहिस्सलाम मोहब्बतुना नेमतुन सल्लल्लाहु अलैहि वसल्लम।
کریم اللہ تمام مومنین سادات و غیر سادات نو معرفت محمد و آل محمد عطا فرما. مختار حسین نے مالک درجات بلند فرما. قائم آل محمد سائندہ مالک ظہور جلد فرما. عزیز مجاہد نو مالک اس پاک مشن اور ترقی عطا فرما. جس طرح معاشرہ نہیں جس طرح 12ویں امام چاندن انہوں انج دا ذاکر بنا جے تھکے تو نہیں بیٹھے. دنیا دا کوئی کلچر کوئی زبان کوئی تہذیب کوئی تمدن کوئی 5 سال چلسی کوئی 10 سال حد ختم ہو گئی. توجہ ہے تو ابتدائی مجلس سے ملنگ ایک عظیم فکر دے رہے ہیں. اگر 4 پڑھے لکھے انسان کوئی زبان بھی تشکیل دیں دن وہ شادی آج یا کل ہاتھ 10 سال بعد 20 سال بعد وہ ختم ہوئے سے. یعنی دنیا دی ہر چیز بنائی ہوئی انسان کتنی ترقی کیتی ہے. مولا دے ظہور تو پہلے یہ ایٹم بھی ختم ہوئے سے. یہ جڑی مرض چوہن نکل رہے ہو مولا امیر دا خطبہ موت ابیض اور موت احمر. پہلے سفید موت آسی وہ وائرس دی موت ہو سی. جناب عمار پوچھیا مولا کس تے اثر انداز ہو سی. توجہ ہے تو ملنگ جملہ دے رہا او وائرس کس تے اثر انداز ہو سی. مولا فرمایا صرف دشمن ولایت علی تے اثر انداز ہو. نبی کریم دی یا نبی پاک دا بھی خطبہ ہے. جناب عمار سوال کیتا ہے. نبی فرمایا ان لوگاں تے اثر انداز ہو سی جڑے یہودی نما مسلمان ہو سن اور میری آل دی محبت وہ نہ رکھ سن. ان لوگاں تے وائرس اثر انداز ہو سی. پھر موت احمر آسی سرخ موت وہ ایٹم دی موت ہو سی. اتنا ایٹم دا استعمال ہو سی جو 10% دنیا رہ ہوئے سی. توجہ ہے نا سارے. اگر حافظ آباد چکی سے امریکہ جانا ہے وہ لاشت ٹر کے ہوئے سی. مواصلاتی نظام سب ختم ہوئے سی. آخری حجت دے ظہور دی علامات مولا دس رہا. نہ کوئی فون نہ کوئی تار نہ کوئی مواصلاتی نظام نہ ٹی وی نہ ریڈیو. توجہ ہے جڑے محبت آل رسول رکھ دے ہو انہوں انعام کتنا مل سی. مولا فرمائندے میری حکومت جدو ساریاں ترقیاں ختم ہوئے سن اگر کسی حافظ آباد دے مومن نے امریکہ دے مومن نال گل بات کرنی ہے او بغیر فون دے مومن نال گل بات ہی کرے سی. ایک دوجے دی زیارت بھی کرے سی. اے اجر مل سی محبت حسین بادشاہ دا. تا مولا علی زین العابدین بادشاہ فرمیندن کہ او دنیا نو نعمت سمجھن والے کائنات سب تو وڈی نعمت ساڑی محبت واسطے ایک شرط ہے. شیعہ سنی ہونا شرط نہیں سکھ مسلمان دی شرط نہیں. مولا فرمائندن الا فی ظروف طاہرہ
ایک شرط ہے دل تو پاک کر ساڈی محبت خود بخود داخل ہوئے سے پلید دلیں آل رسول دی محبت آ ہی نہیں سکتی ڈیر تھک تو نہیں گئے تے جنہ دی محبت جنت دی ضمانت رکھی انہوں کسے قوم قبیلے مذہب فرقے دے محتاج ہی نہیں رکھیا امام حسین دی محبت واسطے نہ سنی ہونا ضروری ہے نہ شیعہ ہونا ضروری ہے غیرت مند ہونا ضروری ہے تے غیرت مند ادا بندہ ہوندہ ہے جدہ ماما اچھیاں ہوئے پورے جہان تے اللہ نے انہ دی محبت اوجب قرار دیتی علی زین العابدین بادشاہ فرمیدن کہ تو دنیا پتہ نہیں لگا تانے گاٹے اولاد دے مال دے رزق دے جنہ برداشت کیتے نے تے ساڑی محبت نہیں چھڑی مولا فرمیدن تو انو علم ہی نہیں کہ میں شرچ تو انو اللہ اجر کتنا عطا کرنا ہے غور ہے تو اگر ٹائم ہے تو ایک چھوٹا جی واقعہ سنا دیا افریقی ماتمی بیٹھے پہلی دفعہ 3 سال بعد مولا جدو حج تے گئے سرکار انہوں نے فرما رہے ہیں کہ تو انو اس محبت دا اجر میشرچ مل سے مولا فرما رہے ہیں قرآن سنبھل اللہ نے عرش تو نمونہ بھیجیا جس سچ انبیاء دے کسے کہانیاں اللہ نے محفوظ رکھیاں جیڑی گل اللہ توریت زبور انجیل اچ کیتی ہے قرآن اچ بھی نظر انداز نسو کیتی انہاں سارے نبیاں دے کسے درج اس واسطے کیتے تاکہ میری مخلوق نو آل محمد دے سمجھنے چھ تکلف نہ ہوئے کال نو کوئی اعتراض نہ کرے کہ سانو دسیا ہی نہ مولا فرمائیں مثال دے کے مولا سمجھا رہے ہیں کہ تو انو یاد طوفان نو جدہ حضرت نو نے کشتی بناونی شروع کی تھی کہ وہ لوگ بچن جڑے میری کشتی تے سوار ہو گئے کائنات تو وڈا جملہ ملنگ دے رہے اگر توجہ ہے کا 1400 سال پہلے نبی فرمایا میری اہل بیت کشتی ہے نوح دی مثال ہے اور نوح دی کشتی پہاڑی اچ دفن ہو گئی ازاداری حسین دی کشتی قیامت تک چل رہی ہے اس سے کوئی رکاوٹ نہ کوئی مذہب دی تفریق ہے نہ فرقے دی چونکہ فرقے تو نبی بڑھائے نہیں نبی تو زمین تو شر مٹاویں آئے شر پھیلاویں نہیں آئے یہ نبی دے بعد بڑھے امام حسین دے منن واسطے غیرت دی ضرورت نور نبی نے اعلان کیتا تمام مخلوق نے سنے دریا دے کنارے تو ایک بڑھڑی عورت ہے وہ سامان دی گھٹ بن کے جناب نوح دے کول آ گئے کہ اللہ دے نبی میں آ گئی ہوں میں تواڈی محبہ کدا آمنا طوفان جناب نوح فرمائدن کہ مائی اجے دیر ہے جدو میری کشتی تیار ہوئی تاں طوفان آسی جدو کشتی مرمت کر دیا اعلان کر دیا دوسرے دن پھر وہ ضعیفہ عورت تیسرے دن پھر آ گئی 7ویں دن نبی فرمایا کہ مائی میں تصدیق کرے نہ کہ تو ساڑی محبہ ہے آنکھنا تو سوکھا ہے نا بھئی میں مولا دی زیارت ہو گئی ہے آنکھ لینا سوکھا ہے اگر ممبر قبر حسین دی شبیہ ہوندی بندے جھوٹ کدی نہ بول دے کیونکہ 1996 میں تو سید سخی شاہ مقصود بادشاہ نے یہ عہد لے آئی کہ اس ذکر حسین نو کاروبار نہیں بڑھانا جے کاروبار بنایا ہو تو توڑا آخرت چے حصہ ہی کوئی نہیں جڑے بول دے ہو نا کسے وجہ تو وہ بے شک نہ بھولیا میرے نال جو پیغام میں دینا جو میرے ذمہ لگا وہ میں دینا ہی دینا بھئی زیارت دیکھو نا یہ نہیں بھئی انہیں طاقت نہیں اسی اس قابل نہیں جدو اس قابل ہو گئے اسے زیارتہ ہو گئی تے جیلے زیارت ہوئی وقت کاروبار نہ بڑھ سے
ਨਹੀਂ ਸਮਝ ਆਈ ਯਾਰ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਹਿਸਟਰੀ ਵਿੱਚ ਵੇਖੋ ਈਸਾਈ ਨੂੰ ਜ਼ਿਆਰਤ ਹੋਈ ਹੈ ਆਮ ਈਸਾਈ ਵੀ ਨਾ ਪਾਦਰੀ ਆਏ ਆਮ ਬੰਦਾ ਹੀ ਨਾ ਪੂਰੀ ਕੌਮ ਦਾ ਸਰਦਾਰ ਆਈ ਮੁਬਾਹਲੇ ਚ ਨਹੀਂ ਜ਼ਿਆਰਤ ਹੋਈ ਉਸ ਅੱਖੀ ਤੇ ਇਮਾਮਾ ਚ ਰੱਖਿਆ ਉਹ ਦੂਸਰੀ ਸਾਈਡ ਤੇ ਟੁਰਿਆ ایڈا وڈا جملہ میری ذاکری اچھی کوئی نہیں اگر ثبوت لینا نے انہوں ریت آدھی ہے تو گھبرا گیا گار ادھے تو ادھے جا رہے ہیں وہ آدھا نہیں اتنی بڑی زیارت کے بعد اب دنیا حرام ہے کسے نو علم ہی نہیں کہ کتنا بڑا ولی بنے ہیں کتنا بڑا انسان بنے ہیں اس دے بارے کسے نو علم ہی نہیں اس نو اللہ نے زیارت کروائی تے اس زیارت دا صلہ اس نو ملے آئے اس نو بادشاہت مل گئی ہے زیارت ہوئے تو وقت دین ہوئے دین کاروبار نہ ہوئے زیارت ہوئے تو وقت میں انج دا ذاکر بنا جی میں امام زمانہ چاند دن میری قبر حشر کوئی نہیں چاند بندے اندر رواون واسطے اگر میں پیغام نہ دے تو میں حرام کھا رہے ہیں تے مولا فرمائندن جنہ تانے سائے کے ساڑی محبت نے چھوڑی ستویں حاضری تے جناب نو فرمایا میں تصدیق کرنا جے تو ساڑی محبہ میں 36 واری آکھا میں مور علا ذاکرہ تے مور علا ماتمیہ مور تودہ لگ سی جدہ مولا خود لئی سینا میں 5% لوگاں دا ذاکرہ ہوں میں پتہ ہے جس انسان دے ایسال ثواب واسطے مجلس ہو رہی ہے مالک ویسے نا اساں اپنی واسطے دعا منگنی ہوندی مولا دا فرمان ہے اگر میرا محب ملک الموت دی طاقت نہیں ہوتی روح قبض کرے جب تک اس دے سارے گناہ معاف نہ ہوئے یہ صلہ ملسی محبت آل رسول حجت خدا فرمایا کہ میں تصدیق کرنا کہ تو ساڑی محبہ گورے نا تو نہ آمین جیڑا محب ہوندہ دا مقام کیا ہے ہار حلالی موالی دا تو میں زامنہ وہ میرے حق کے ضرور دعا کرے سی چاہے سنی ہے چاہے شیعہ نو پہ فرمائندن تو ساڑی نال محبت کرنا لی میں تصدیق کرنا ہون تو تکلیف نہ کری جدہ طوفان آیا میں کشتی تیرے بوہے دلایا سا اے مقام ملے اس محبت کرن والی طوفان آگیا بہت لمبا قصہ زیادتی ڈبل زیادتی نہ ہو جاوے جناب نو اس بڑھڑی نو نہ چڑھا سکے کسے مسئلے ہاتھ دیتا ہے حافظ آباد دے مومنین ماتمیاں نو سمجھاون واسطے کشتی تے 80 جوڑا جڑا انساناں دا یو بچ گیا 88 جوڑا حیواناں دا جناب نو حواریاں نہ کیا او ملاحظہ کریے کاشا بچی ہے جڑے حجت خدا دے دشمن ہیں اللہ دا دشمن کوئی بچتا نہیں گیا سورے غرق ہو گئے کشتی حسین چل رہی ہے او غرق ہو گئے سارے جس پہاڑ تو پانی لتھا ہے اس سے پہاڑی دے دامن نال ہر چیز غرق آئی جناب نو ڈٹھا ایک چھوٹی جئی جھونپڑی ہے اس سے ہلکا ہلکا ڈیوا پہ بلے اور ادھے مجمع نو گل نہیں سمجھ نہیں آئی لوگ پڑھ دن کے نو پریشان حجت خدا پریشان نہیں جی میں نو دروازے تے آئین اوہ بڑھڑی سامان دی گھڑ جا کے آدھی اللہ دا نبی چلیے آگیا طوفان اتھے رواج کون مارے اچھا وقت دین جڑ نارے مرے نامن میری واسطے من تا لوڑ انان دیا ہے وہ بیٹھے جناب نو فرمائندن کہ طوفان تا آ گیا تے نہیں پتہ چلے آدھی تیری نبوت دی قسم جدو تُسا فرمایا ہے نا
کہ تو ساڈی محبہ میں مطمئن ہو کہ چلی جائے مینوں اونگ آئی ہے وہ اونگ 6 مہینے چلی رہی ہے آدھی اونگ آئی ہے جدہ اگ کھلی ہے تائیں حجت خدا نو دروازے تے ویکھیا گل یاد ہی نے جڑے ماتمی ملنگ شیعہ سنی بیٹھے ہو مولا گل کن سنا رہا ہے ریزلٹ دے ہوں ماتمیاں بھئی جنہ ساڑی محبت نے چھوڑی اتنے گھاٹے ہیں نقصان ہیں تانے ہیں اور اجر کے مل سی جس طرح طوفان نو آ کے چلا گیا محبت کرن آلی نو پتہ ہی نہیں چلے مولا فرمائیں دین میرے باپے دے ماتمی او میں شر جیسے نبی کمب دے کھلے ہو سن میں شر آ کے گزر جاسی کسے ماتمی نو علم تک نہ ہو سے اے سلہ مل سی محبت حسین دا اے اجر مل سی اس دا جدی لاش تے بہنا نہیں رو سکی بھلا انہیں بھائی مالک تو اڈے علم عرفانے اور برکت عطا فرما اتھائی ایک ماتمی پوچھیا پہلے 97 کی سوال کیتا میرے تے مرشد میں توڑی ہسٹری خاموش توڑی مرثیہ خانی توڑی نوحہ خانی ہائے شام ہائے شام ہائے شام اس تو اگر خاموش کیوں نہیں سمجھ آئی لوگ پوچھ دے آئین مولا سب تو زیادہ کتھے تکلیف ہوئی جگر تے ہاتھ رکھ کے ترائے واری فرمائیں دے آئین اشام بلا انہیں میں اشام او بزرگ سید بیٹھا جلے 3 واری آتے آئین ہائے شام سجاد غش کروائیں دے آئین بات کسے نو پوچھن دی جرات ہی نہ رہن دی اتھے مینا دے میدان زخمی تلیاں چوم کے نوح خان تے ماتمی پوچھ دے پہن ایک دو نال مشورہ کیتے نے اگر پوچھئے کتھے تکلیف ہوئی تو مولا تو غش کروئی سن شام آگ کے انہا پوچھی گا لیتوں آئے مولا شام اچھ کیڑی تکلیف ہوئی فرمائیں دن پوچھے آنے تو سنو شام 7 مقام ایسے آئیں جتھے سجاد تے قیامت گزری ہے اس تو ہور مجاہد جی میرے کو لفظ کوئی نہ جڑا کتاب والا لفظ ہے میں ادا نہیں کر سکتا پہلے شک مٹائیں تو آڈا آیت اللہ شیرازی یہ گلہ لکھیاں نے جڑیاں آئی دی مجلس سے 5 منٹ تو انہوں دس رہے خصائص زین بھی یہ لکھیاں مولا فرمائیں دیں او 7 مقام جڑا انہوں لفظ لکھے ہو میں پڑھ نہیں سکیا تینہ میں پڑھ سا جدہ پڑھیا کوئی ماتمی مر جا سی فرمائیں دن پہلا مقام ترائے دہاڑے کھلیاں رہیاں بازار سجدے رہے جڑے ہائی نہیں کر سکتے میں انہاں دی ضمانت کیڑی چاہیں اور میں نو زین العابدین دی زخمی اکھیں دی قسم میں نو باقر امام دے زخمی سر دی قسم میں نو علی حسین دے برکے دی قسم ذاکر ڈر تو لکاویں دن سجاد فرمائیں دن کھلیاں نہیں رہیاں ترائے دہاڑے میریاں بہنہ پتھر جلیں دیا رہیاں بازار سجدے رہے بلا انہیں بلا انہیں بازار سجدے رہے اے تفصیل اچھ نہیں مجھے آ سکتا سجاد فرمائیں دن دکانہ تے ریشمی پردے آئیں آئینہ بندی آئی شٹر جتنا شیشہ آئی او دے پیچھے ریشمی پردے آئیں یزید دا حکمہ بازاریں چومنا رش ساڑیاں عورتہ واسطے کوٹھیاں تے صوفے تے کرسیاں رکھو سید جو ساڑیاں عورتہ بازاریں نہ ٹورن جدہ باغی دیاں بہنہ ٹورن نہ تُسا پردے ہٹا چھوڑنے شیشیاں ساڑیاں عورتہ زینب دا تماشا ویک سے آفرین مرحبا زجر بن قیس حرامی دے ہاتھ رسیاں دے لچھیاں او ساڑے بچیاں نو اینی بننا شروع کیتا جی میں حیوان بنی دن
ایک لفظ ہی کھولوں آکھاں جانور بن کے ممبر تو لہاں مجتہد نہ لکھدا کدی ممبر تے نہ پڑھدا آدھا جس رسی اچ باقیرہ اس اچ میری گردنا جس رسی اچ میری پھوپیاں دیاں گردنا اس رسی اچ میری سکینہ بہن دی گردنا سجاد فرمائیں دن بچ دی ہوئی رسی زجر بن قیس حرامی دی کمر نال بدی ہوئی آئی مولا ٹکر مار کے فرمائیں دن او گھوڑے تے آ ادھے مجمع نہیں سمجھیا جملہ جڑے ماتمی بیٹھے ہو سجاد فرمائیں دن او میرے بابے دے ماتمی اس بازار اچ ایک ایک رکعت اچ میں 70 سجدہ کیتا اس سے ماتمی آدھن رکعت اچ 2 سجدے ہوں دن سجاد فرمائیں دن جڑے ویلے گھوڑا ترکھا ٹوریا کدی میری ماں جن دی آئی اونوں اٹھائیں دام جے پھوپھی جان پوندیا جدہ 72واں سجدہ کیتا ہے میں جنیا میری ماں میرے تے جنیے اس سے میں نو ماں ساڑ مار کے دا دیئے آنکھ کھول قرآن مسائب دا سن ماں اجڑی دی گال اس پتھران دی برسات دے وچوں گئے نکھڑ ماں تو حوصلہ جڑے ماتمی بیٹھے ہو سجاد ٹکرا ماریاں او چلے میں نو ماں آدھی ہے او سجاد سکینہ نہیں لب دی مہربانی مرکہ درد